آقا دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے امی بخار دے نال بے ہوش ہے میرے آقا رو کے کندنے اماں آقا کھول تیرا محمد پیاروں دائی اماں آقا کھول داد کے بھی دور میں اماں جی نام کے بھی دور میں پہاڑ دی چوٹی تے پردے سجمان بخار میرے نبی روئی جا رہے سیرت نگار لکھ دینے سیدہ آمینہ نے اچانک اکاں کھلیاں ادھر سیدہ آمینہ دیا آخری بیلا آ گیا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار انبیاء تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت مخدوم المشائخ مخدوم اہل سنت پروردہ آغوش ولایت جناب حضرت علامہ مولانا صاحبزادہ پیر میاں حامد رضا محسن نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ مرکزی سجادہ نشین آستان عالیہ حیبت پور شریف صاحبزادہ والا مرتبہ اور مخدوم اہل سنت پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت جناب حضرت صاحبزادہ میاں محمد حسن رضا وحید صاحب دامت برکاتہم القدسیہ اور صاحبزادہ والا مرتبہ جناب پیر طریقت صاحبزادہ پیر حسین رضا وحید نقشبندی مجددی انتہائی واجب القدر واجب الاحترام دیگر علماء کرام خصوصاً فاضل محتشم خطیب پاکستان حضرت علامہ مولانا
حافظ محمد سفیان آسی صاحب نقشبندی مجددی چراہی، بانی محفل عزیز محترم جناب محمد عمر فاروق مغل صاحب نقشبندی، اور دیگر تمام ثناخانان رسول، نقیب محفل، نقیب ملت، برادر عزیز جناب حامد علی عوان صاحب، حضرت علامہ مولانا قاری آصف شعیب حمدمی صاحب، جناب ثناخان رسول علی حیدر قادری صاحب، اور دیگر تمام معززین علاقہ مہمانان گرامی، ذی احتشام حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل نور مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، آپ دے اس گاؤں پنوانہ دی اس جامع مسجد رحمانیہ دے اندر انعقاد پذیر شکر گزاراں جناب محمد عمر فاروق صاحب اور انہاں دے دیگر معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرما کے منوں اور آپ احباب نو اور رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ میرے اور تہاڈے واسطے بڑی خوش بختی ہے کہ آستان عالیہ حیبت پور شریف اور سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ دے عظیم پیشوا حضرت سید قبلہ دی سانو سب نو زیارت نصیب ہوئی، سب زیادہ واللہ مرتبت بھی تشریف فرمانے، ساری سب دی خوش بختی ہے کہ سانو انہا لوالن دی زیارت نصیب ہوئی۔ اللہ کریم آپ دا سایہ اہل سنت و جماعت ہمیشہ سلامت فرمائے اور آپ دے فیض و برکات اللہ مزید برکات فرما کے سب نو فیضیہ فرمائے۔ گرامی قدر حضرات، عمر فاروق صاحب نے اپنی والدہ اور اپنی خوش دامن یعنی اپنے بچیں دی نانی جان دے ختم شریف واسطے اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا ہے۔ اللہ کریم حضور دے والدین دا صدقہ ان دونوں مائی صاحبہ برہمان دی قبروں تے اپنی خصوصی رحمتہ دا نزول فرمائے اور آج دی رات قبول فرما کے رب تعالیٰ انہوں دیاں قبر دیاں راتہ منور فرمائے، اور آج دی رات دے تقدس اور ذکر پاک دے تقدس دا صدقہ اللہ سانو سبنوں اس محفل مبارکہ دی حاضری دا صدقہ رب تعالیٰ قیامت نو ذخیرہ آخرت اور ذخیرہ نیکیاں دا عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ میں عنوان دے مطابق پڑھنے دا شرف حاصل کیتا۔ اس آیت مبارکہ دے رب تعالیٰ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول، فرمایا او لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی، رسول دا تعارف کی یہ فرمایا الرسول النبی الامی، او رسول جڑا رسول بھی ہے، نبی بھی ہے، امی بھی ہے، الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، فرمایا اوہی رسول، اوہی نبی، اوہی امی ہے جدہ تذکرہ اس تو پہلے تساں تورات اچ بھی پڑھیا اور انجیل اچ بھی پایا۔ اس آیت مبارکہ دا ایک حصہ شد مد حضور دی نات ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا زیرہ زبرہ شدہ مدہ سب شان تیری وچ آئیاں۔ محمد علی ظہوری قصوری مرحوم نے آکھیا سی کہ میرا سارا ناتیہ دیوان ایک پاس ہے کہ میاں محمد بخش دا ایک اللہ شعر ایک پاس ہے، کہ میاں صاحب نے فرمایا زیرہ زبرہ شدہ مدہ سب شان تیری وچ آئیاں، آما لوکاں خبر نکائی خاصا رمضاں پائیاں۔ الف لامین دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک اس سارا قرآن ایک مسلسل نات مصطفیٰ ہے۔ میں جڑی آیت مبارکہ پڑھی اس آیت رب تعالیٰ نے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی اتباع والے اندر ذکر فرمایا اور ارشاد فرمایا الذین یتبعون الرسول، او جڑے رسول دی اتباع کر دیں یا اللہ انہاں دا انعام کی یہ فرمایا فتبعونی یحببکم اللہ، او جڑے میرے یار دی اتباع کر دیں انہوں نے اللہ دی محبت دا انعام مل دے تو یحببکم اللہ دا تاج مل دے۔ اتباع کی یہ علماء نے فرمایا کہ اگے اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پچھے آون والا اتھے اتھے قدم رکھیں، انہوں اتباع کہہ دینے۔ اللہ فرمایا میرے یار دے پچھے پچھے آ جا، میرا ماہی تینوں یحببکم اللہ دی منزل تے لے کے آوے گا۔ نہیں کو خدا تک پہنچ سکتا جب تک خدر مصطفیٰ تے نہ آ جائے۔ آسان جملہ عرض کر دے ماں، جڑا رستہ خدا تک جاندہ ہے وہ محمد دی گلی جو گزر کے جاندہ ہے، جنہیں خدا تک جانا انہوں پہلے در مصطفیٰ تے آنا پوے گا۔ میری ملت نوجوانوں اتباع کتنی ضروری ہے حضور دی۔ نبی کریم نے جدو اعلان نبوت فرمایا تو کفار مکہ کٹھے ہو کے حضور دی بارگاہ چاہیے،
آ کے کہنے لگے محمد بن عبداللہ اسی تیرے چاچے بابے اسی تیرے انگ ساک رشتہ دار لگنے ہاں لڑائی جھگڑا کیدا کرنا کدے کدے تو ساڈے بتاں دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لواں گے آجا رل مل کے کم چلا لئیے سید عالم نے رو کے آسمان ول ویکھیا عرض کی تھی یا اللہ اے میرے انگ ساک آئے نے تے تیرا میرا رشتہ توڑن آئے نے پر میں نو تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا وہ محمد دے بوے بیٹھا محمد دا سکا چاچا ابو اللہ بھی ہوئے میرا لگ دے کچھ نہیں اللہ فرما سونیا جو تو میرے پیچھے اپنے چھڑن لگے نا پھر میں نو بھی تیری واللیل ظلفاں چا کھیڑن والے حامیم دے کنڈلہ دی قسم ہے ایک اللہ تے کھلو کے ساری رات نفل تے قرآن پڑھ دا روے جڑا تیرا نہیں بنن لگا میں بھی کدوں اپنا بنا لگا میں انہوں نے اپنا بناواں گا جڑا تیری اتباع دا رنگ چڑھا کے آوے گا اتباع رسول بڑی ضروری ہے مگر میں جڑے لفظ تے گفتگو کرنا چاہنا وہ لفظ اگلے اللہ نے فرمایا الرسول النبی الامی فرمایا یہ رسول ہے جڑا نبی بھی ہے تے امی بھی ہے اج دا میرا عنوان لفظ امی بعد لوگاں نے ان پڑھ لوگاں نے تے جاہل لوگاں نے دا ترجمہ ایک کیتا کہ بے پڑھے ان پڑھ امی دا ترجمہ ان پڑھ کر کے تے اپنے ان پڑھ ہون دا ثبوت جاہل ہون دا ثبوت دیتا امی انہوں کہندے نے جڑا کسی استاد دے سامنے زان ہوئے تلمز طے کر کے الف با تا سا نہ پڑھیا ہوئے انہوں امی کہندے نے کوئی اور نہ پڑھیا ہوئے تے او دا عیب ہے پر نبی دا امی ہونا میرے نبی دی صفت ہے کوئی نہ پڑھیا ہوئے تے جاہل ہوندے پر نبی دا امی ہونا میرے نبی دی شان تے عظمت ہے کون ہے بالی صلی اللہ علیہ وسلم نے کسی انسان کو کوئی لفظ نہیں پڑھیا کوئی انسان میرے نبی دا استاد نہیں پھر نبی نو کنے پڑھایا فرمایا الرحمن علم القرآن خلق الانسان فرمایا او رحمان جنہیں اپنے محبوب نو قرآن پڑھایا یا اللہ کدوں پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان نو بعد اچ بنایا محمد نو قرآن پہلے پڑھایا سی لفظ امیدی تشریح کرنا وقت درکارے پر میرا دل کردہ میں مٹھا جو ترجمہ جڑا حضرت حکیم الامت حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ نے لفظ امید ایک بڑا مٹھا جو ترجمہ فرمایا میں ادھو تو جملے تو اپنی تقریر دا آغاز کرنا چاہنا ان میں قرآن پڑھا جو سبحان اللہ فرماؤ بھائی بھائی پنوانا والے ہو یہ تمہیدی گفتگو سے تقریر میں شروع کرن لگا میں سیالکوٹ جا کے تے اجے تقریر کرنی میں 12:30 ہوتے پہنچنا سی میں بھی لیٹ ہو گیا تو سب بھی لیٹ کر دیتا مزید مگر میں کوشش کرنی ہے تھوڑے وقت زیادہ گفتگو ہو جائے میں نے کہہ رہے ماں دی شان بھی سناؤ حضور دا وصال پاک بھی سناؤ فلاں بھی سناؤ فلاں بھی سناؤ تو میں کہا میں انشاءاللہ کر لوں گا تو جنہی کا تک سبحان اللہ جوڑ کے رکھی نا ساری میں دے دے میں نال لے جاؤں انہیں نال تے گزارا نہیں ہونا میرا بھائی یہ تو سائنج دی سبحان اللہ کہنی ہے تو میں نے انج دی تقریر بھی آن دی ہے میں اردو چ لیکچر دے لینا بڑا سوکھا جا کام ہوندہ ہے نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا تے جو واقعی تقریر سننی ہے تے اپنا تے نال دے دا ہاتھ چوکے انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آباد جاوے اب ایکھو بلا کنے کنے ہاتھ نہیں چوکے نال دا بیلی چوکے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ میں نو پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرچ بیٹھا میں دعا کرنا سائی آمین فرمان قبول ہی قبول ہے یا اللہ جنہ اچھا جو سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف اپنی امی تے ابو نل مدینے گزار کے آؤ ہے ہونا جڑا یہ اس تو اچھا بولے تو دا ویزا عمر فاروق صاحب لوان تے کیونکہ انہاں دا ویزیاں دا کام ہے تے او اپنے پورے ٹبر نالے سال حج کر کے آؤ ہے ہون جڑا یہ اس تو اچھا بولے آج رات سویں تے خواب چ کملی والا آپ ہی آ جاوے تو تیرا کی جاندہ جڑا یہ اس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے ہون کامے تھے رکھیا جے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ ساڑھے نقیب صاحب نے انہا زور لگا کے ایڈاؤ خطانو جگایا بھئی میں اسے تسلسل برقرار رکھنا چاہنا ہن سنیے قرآن اللہ نے رجاء فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل
نے فرمایا او جڑے اتباع کردے نے اس رسول دی جڑا رسول بھی ہے نبی بھی ہے امی بھی ہے حضرت علامہ مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ آپ فرماتے نے امی چو نکلے آؤ ام دا مانی ماں ہے فرماتے نے جی میں مکہ المکرمہ نو ام القرآ کیا جاندہ ہے جی میں سورہ فاتح نو ام الکتاب کیا جاندہ ہے فرماتے نے امی چو نکلے آؤ ام دا مانی ماں ہے النبی الامی دا ترجمہ بندہ ہے فرمایا او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی تھی اللہ سارے نبی ماما والے نے اللہ نے فرمایا سارے نبی ماما والے نے ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں او دا نام حضرت عیسیٰ علیہ السلام ہے تے ماں او نبی بھی ہے سارے نبی ماما والے جدو کملی والے دی باری آئی فرمایا النبی الامی فرمایا اے ماں والا نبی ہے عرض کی تھی اللہ کملی والے دا تعارف انج کیوں کرایا فرمایا جگ والیو جی میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں انج ماما بھی جو آمینہ ورگی ماں کوئی جنہوں اپنی امی نال پیارے ہو بولے سبحان اللہ یار میں تے تسی اپنے نام دے نال اپنے ابو دا نام لکھنے ہو جدو کملی والے دیواری آئی نا تے قرآن تے رب نے تعارف کی فرمایا النبی الامی فرمایا اے ماں والا نبی ہے اے ماں والا نبی ہے اس ماں دی عظمت صدقے جاواں او جن محمد عربی دی ماں ہون دا شرف ملیا تسی پرچی تے لکھ کے بھیج دیو نا علامہ صاحب نعت خان صاحب قاری صاحب ماں دی شان سناؤ کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے میں اس ماں دی شان سناواں لگا اور جدا نام لے لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے ہاتھ چکو ہوتے اچھا بولو سبحان اللہ میں دا ترجمہ کریا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں ان جنو کملی والے دی امی دے نال عقیدہ تے ہاتھ چکے میرے نال مل کے سارے پڑھیے تیبہ جئی چھا کوئی نہیں بھائی تیبہ پڑھو یا نہ پڑھو مرضی تو اڈی ہے پر ایک گل یاد رکھے اس سیانے کہندے نے جدہ کھائیے ادا گائیے جندی امی نے دس کے بھیجے کہ تو پلے آئی کملی والے دے لنگر تھے اس سنی ماں دا پتر انج کر کے دو میں ہاتھ کھڑے کرے بھائی بے پیرے بندے نہ تے مگتے گل ہی نہیں نہ کیتی میں بلائے نہیں کدے انہوں جدہ مرشد علی ہے نا او بندہ ہاتھ چکے کھڑو انہیں ایتھے یاد رہا کے لہرا کے مل کے سارے پڑھو تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں اللہ کرے گنبد خضرہ دے سائے تھلے بیگ اے مل کے پڑھیے تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں بھائی میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں آج میں اس ماں دی شان سنا لگا جدہ نا ہی آمینہ ہے آمینہ دے تین معنی آمینہ دا معنی امن والی ومن دخلہو کانا آمینہ آمینہ دا معنی امن والی آمینہ دا معنی امانت والی آمینہ دا معنی ایمان والی آج بعد لوگ ایسے پیدا ہو گئے جن اپنی کتب دے اندر اور تقاریر دے اندر آکھیا کہ نبی دے ماں پہ معاذ اللہ علیہ عذب اللہ نکرے کفر نباشد انہاں آکھیا کہ نبی دے ماں پہ مسلمان نہیں کیونکہ نبی دے بچپن جو فوت ہو گئے انہاں نبی دے کلمہ نہیں پڑھیا میں نے سچی دسے ہو پنوانا والے ہو پسرور والے ہو وہ جدہ نا ہی آمینہ ہوئے
جے ابو دا نا عبداللہ ہوئے اللہ دا بندہ تے ماں دا نا آمینہ ہوئے ایمان والی جیڑا انہاں دے ایمان چے شک کرے دے ایمان دے پلے چکی رہ جاندہ ہے اے تو آڈے پنڈ کوئی حافظ قرآن ہوئے نا اللہ کرے ہر گھر میں چوبے تے 3 سال چ بچہ قرآن حفظ کرے نا بڑا کند ذہن بچہ بھی ہوئے 3 سال چ قرآن حفظ کر جاندہ ہے نبی کریم نے فرمایا جیدہ بچہ قرآن حفظ کرے وہ دے والدین دے سر دے اتے رب نور دے تاج پاوے گا کہ نبی ویخ کے قیامت نے پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے اللہ فرمائے گا اے گروہ انبیاء اے نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے میں نے سچی دسیں وہ جیدہ بچہ 3 سال چ قرآن حفظ کرے انہوں تے رب نور دے تاج پاوے اس ماں تے باپ نو رب قیامت نو کیڑیاں شانہ دے گا اور جنہ دے پتر محمد دے سینے تے 23 سال قرآن نازل ہوندہ رہا ہے اور ساڑھے پتر حافظ قرآن ہوندے نے اس ماں دا پتر صاحب قرآن ہے جیدہ پتر صاحب قرآن ہوئے اس ماں سیدہ آمینہ دی عظمتہ نو کون بیان کر سکتا ہے آج میں نے کہہ رہے سن نبی پاک دی امی دا تذکرہ سنایو آؤ میں تو انہوں نبی پاک دی ماں دا ذکر سناواں ایک مٹھی جی گل سناواں اے جڑے میرے پیچھے کھڑے ہونا بھائی تسی بیجو ساری محفل دی توجہ تو اڈے والے مہربانی اگے آجو نا سامنے آجو تے جے کھڑے ہونا تے مہربانی ذرا اپنے جے کھڑے ہونا تے بسم اللہ تسی بھی میرے بات توجہ رکھو تو تسی بھی بھائی جدو انسان ذکر مصطفیٰ چھڑ کے دائیں بائیں ویکھ دا نا پھر مدینیوں آواز ہوندی ہے ساڑھے نال سونا کوئی ہور لب گئی جدر ویکھی جانا عقل قرباں کمبہ پیش مصطفیٰ جب حضور دا تذکرہ ہوئے نا پھر سب کچھ قربان کریا کرو پھر اپنے لمحات اپنی آواز اپنی جان مال اولاد عزت سب کچھ حضور تو قربان کریا کرو میرے کو وقت تھوڑا میں تو انہوں جگان والے پینڈے نہیں پانا میں تو انہوں جلدی جلدی مدینے چھوڑ کے آنا ہے نوجوانوں ایک دن نبی کریم علیہ السلام نے نا پچھنے لگوائے جنہوں تسی حجامہ کہندے ہو نبی کریم علیہ السلام دا خون مبارک نکلیا آج آکے تے حکمت نے میڈیکل نے آکھیا کہ انسان اپنے جسم چو خون نکلوا دے تو بیماریاں کم ہو جاندی ہیں کیوں کدے کدے خون انسان دے جسم چو ضرورت تو زیادہ ہو جاندے وہ بھی بیماریاں دا باعث فالج بلڈ پریشر اور دیگر دلی امراض دا قلبی امراض دا باعث بند ہے جڑا خون زیادہ ہو جائے لہذا کدے کدے نبی کریم علیہ السلام پچھنے لگوان دے سن حجامہ کروان دے سن نبی پاک نے امت واسطے سنت چھوڑی وہ جڑا خون میرے نبی دے وجود اطہاری جو نکلیا نا صحابہ نے اس خون مبارک نو کسے برتن چ جمع کر لیا نبی پاک دیکھ صحابی کھڑے انہوں دا نام حضرت عبداللہ بن سنان مالک بن سنان رضی اللہ تعالیٰ نو حضرت ابو سعید خدری دے والد انہوں نے بلا کہ نبی کریم نے فرمایا کہ اے میرا خون لے جاؤ تو کسے ایسی جگہ رکھ کے آؤ جتے کسے دی نظر نہ پوے صحابی رسول ہن خون رسول تلی تے رکھیا تے برتن لے کے جا رہے وہ کڈے بختاں والا وہ یارا جب 15 صدیاں بعد سانو سید نظری آمنا تے اسی انہاں دے قدمی ڈھے پہنے کیوں انہاں ویچ خون نبی ہے اور 15 صدیاں بعد جدیاں رگاں ویچ نبی دا خون ہوئے سنیوں دے قدم چوم لیندے نے صحابی کنہ کو ادب نہ جاندے ہو من کو جنہ تلی تے محمد دا خون رکھیا ہوئے گا لے کے زیارت کر دے تھوڑی دور گئے نا تے خیال آیا میں تے رکھن آیا ساں تے کٹھے رکھاں دائیں بائیں دیکھیا تے خیال آیا کائنات کوئی ایڈی پاک جگہ ہے جتھے نبی دا خون رکھاں تے کٹھے رکھاں ہائے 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 اتھے میرا دل کردہ میں تانو غزالی زمان دا ایک پیارا جا نکتہ عرض کرا حضور میں ایک زندگی چے جملہ پہلی بار بولن لگا کہ میں توڑی نظر کرن لگا یہ جملہ زندگی چے پہلی بار میں کدے کسے دی نظر نہیں کیتا کیوں حضور دی نظر ہی بڑا ہے سارا کچھ حضور دی نظر کر رہا سی آپ فرماتے ہیں کہ جدو اسرائیل نبی کریم دی روح مقدس نو نکال کے لے گئے نا وصال مصطفیٰ ویلے اسرائیل نے جا کے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ آ تیرے محبوب دی روح لے کے آیا انہوں کتھے رکھاں روح رکھن دے دو ہی مقام نے ایک سجین ایک علیین علیین جو پاک روح رہن دیا تے سجین جو پلید روح رہن دیا
جبرائیل نے عرض کی یا اللہ تیرے محبوب دی روح مقدس لے کے آیا سجین وچ محمد دے بے ادباں تے گستاخاں دیاں روحاں نے علیین وچ محمد دے غلاماں دیاں روحاں نے تے اے روح محمد ہے انہوں کتھے رکھاں اللہ فرمایا اسرائیل میں کائنات جڑی پاک جگہ بنائی نہیں جتھے محمد دی روح پاک رکھی جائے تے عرض کی پھر کتھے رکھاں اللہ فرمایا جتھوں لے کے آیا نا اتھے ہی رکھیا او ایک کوئی وجود مصطفیٰ ہے جتھے روح محمد رکھی جا سکتی ہے جتھوں لے کے آیا اتھے جا کے رکھیا اج صحابی نو خیال آوے اب میرے نبی دا خون ہے کتھے رکھ کے آواں دائیں بائیں دیکھا تے سمجھ نہ آئی واہ عشق دے چلے ہی نمبر لے گئے عقل مندہ ہیں میں عمرہ گالیاں وہ عشق والے سن پر چلے نہیں سن ہیں بڑے عقل والے انہیں انج کر کے صحابی نے انج کر کے نا انج گردن جھکائی تے آکھیا او عشق دیا مفتیہ او کو فتوہ ہی دے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو تھوڑا جا اور حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ نہ چکے ہو مت کدھرے کوئی شہید نہ ہو جائے پتہ نہیں لنگر ہے کہ نہیں ہے جی تے پھر کیوں نہیں بول دے بھئی تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاتا ہے تے جڑا کھاندہ ہی حضور دا او بولے سبحان اللہ تسی جڑے مرشد والے ہو میری گل جلدی سمجھ آؤ گے بے مرشد نہیں بے مرشد والے عمر فاروق صاحب تسی کو پریشانی لے کے اپنے مرشد دی بارگاہ چ جاؤ میں تے سینکڑوں بار ہزاراں بار ویکھیا نا تسی اپنے مرشد دی بارگاہ جاؤ جی اے پریشانی ہے تے اللہ والے پتہ کی کر دینے کسی جا کے حیبت پر کدے ویکھو تے صحیح اللہ والے پریشانی سن کے نا غلامہ دی تے ایک واری انج کر دے انج پتہ کیوں کر دینے صوفیاء فرمان دینے آ جڑا دل اے میں تو انہوں گل دس لگا اے کسی نو دسیا جنا اللہ والے فرمان دینے صوفیاء فرمان دینے اہل تصوف فرمان دینے کہ آ جڑا دل لینا اے رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے ادھر وکھنا ہوئے نا تے ادھروں وکھی رہے اس واسطے اللہ والے گردن ادھر جھکان دینے جھاتی ادھر مار کے دس دین دینے تیری مقدرہ چینے پتر لکھے نے اللہ والے اس کھڑکی چو اس جہان چو ویخ دینے انہوں میرے نبی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویخ دے ہو رب دے نور نال ویخ دا ہے اتنے کو بیلی کہہ رہے ہیں حضرت سخی سلطان بہو دا کلام سنائے ہو وہ پتہ نہیں آپ ٹور گئے میرا خیال چلو جی سنا دیئے پھر پیر باہو دا کلام جڑی آنکھ دل دی آنکھیں دے بارے پیر باہو کی فرما دینے پیر جا فرما دینے دل دریا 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 دل دریا اس مندے جانے وہ بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بنجے مہانے وہ 14 طبقے دلے دل درے لتر کبل طبقن 14 طبقے دلے دل درے رب تمو وانگن تانے او جم جم دیوے میرا مرشد باہو گیڑا دل دی رمز پچھانے
جا مجیب مرشد باہو تے دل دی رمد پچھانے ہو میری ملت دے نوجوانوں صحابی رسول نے بھی انج کر کے دل وال ویکھیا تے گردن جھکا کے آکھیا او عشق دیا مفتیہ کو فتوی دے میرے یار دا خون کتھے رکھ کے آواں ہن پنوانا والے تے قرب و جوار تو آمن والے عشق دے مفتی جڑا فتوی دیتا نا میرے وال ویکھو گل سمجھ رسول نے خون رسول والا برتن انج کر کر کے لگایا لباں دے نال سویرے اٹھ کے نا اپنے سارے علاقے دے علماء کو پوچھا جے بلا خون پینا جائز ہے وہ آکھن گے نہیں پر وہ پی گئے وہ پی گئے پتہ کیوں بابا بلے شاہ نے ترجمہ کر کے دسیا کہ کیوں پی گئے بابا بلے شاہ فرماتے ہیں عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائراب خدا نا قراب خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائراب خدا نا قراب خدا جت چاہے جکا دے بے عاشق دسر نئے کعبہ تینا کربلا بے خدا صحابی رسول خون رسول پی کے آئے نا جدو نبی دی بارگاہ ویچ تے حضور نے بیک کے فرمایا رکھ آئے ہو تے کہنے لگے جی اوتھے رکھ آیا کسے دی نظر نہیں پہنی مسکرا کے سید عالم نے فرمایا تینوں کی لگ دا منوں نہیں پتا تو میرا خون پی آیا ہے تے اگو ہس کے تے مسکرا کے کہنے لگے جی پھر وہ کی کردہ جی ایڈی پاک جگہ نہیں جی لبی جی تھے میں اپنے نبی دا خون رکھیا ہوا نبی پاک نے مسکرا کے فرمایا صحابہ کسے دنیا تے ٹردہ پھردہ جنتی ویکھنا ہے عرض کی سونے آپ کھا دیو فرمایا میرے مالک بن سینان نو ویکھ لو اے دنیا تے ٹردہ پھردہ جنتی جے عرض کی دی کملی والی آئے دا کمال کی میرے آقا نے فرمایا انہیں محمد دا خون پی لے آئے فرمایا جدیاں رگا چ نبی دا خون آ جائے اے دیتے دو دخدیا کا حرام ہو جاندی ہے پنمانا والے سچی دسے آ جائے جدیاں رگا چ نبی دا خون آ جائے او تے جنتی ہے او ماں پیاں دی کی شان ہو گی جنہ دا خون محمد دیاں رگا چ دوڑ دا او جن بھائی جدیاں رگا چ نبی دا خون آئے ہو جنتی ہے تو جدہ خون نبی چاہ جائے اجے بھی نہیں بولے سبحان اللہ بھائی او ماں پہ جنہ دے خون نے وجود محمد دی پرورش کی تھی ہوئے اجازت ہوئے تک مٹھی جی گل سنا دے وہاں ہو تُسی نہیں سارے بولے نہیں تو سنا میں دینی سے لگ دا توڑے پیٹ سبحان اللہ دا رواج تھوڑا آج میں تو سبحان اللہ سکھا کے جاماں گا تقریر تو میں پھر کدے آکے سناؤں گا انشاءاللہ قبر چھ کنے سوال نے بھائی تین نہیں نے نا گھبراؤ تین نہیں نے کنے سوال نے تین من ربک تیرا رب کیڑا ہے ما دینک تیرا دین کیڑا ہے ما کنتا تقول فی حق حاضر رجل اے جڑے کملی والے کھڑے نے انہاں دے بارے تیرا کی خیال ہے وضاحت دیواں بڑا لمبا وقت درکار ہے ادھے تے ہی گفتگو کرن تے پوری تقریر انہاں تینوں سوالوں تے ہو جانی مگر میں جڑی عنوان دے مطابق گل کرنا چاہنا دو سوال اسکول دے کویسچن پیپر چ لکھیا ہوندا سی پہلا سوال لازمی ہے باقی میں سے 4 کر لیں پہلا لازمی ہے جی میں دنیا دے کویسچن پیپر پہلا سوال لازمی نہ قبر دے کویسچن پیپر آخری سوال لازمی ورنہ پہلے دو دے جواب دے کے جان چھوڑ جاندے مر ربک تیرا رب کیڑا ایڈا بڑا سوال ہے کہ دوجہ دی لوڑی کوئی نہیں تیرا رب کیڑا ہے اکھیا ربی اللہ نالی دوسرا سوال آ گیا ما دینک تیرا دین کیڑا ہے اکھیا دین علیہ السلام نالی تیسرا آ گیا تے اکھیا ما کنتا تقول فی حق حاضر رجل اے جڑے سامنے کھلوتے نے
حاضہ اس میں اشارہ قریب ہوندہ ہے، جنہی قریب شے ہوگے نا انہوں اس میں حاضہ، اس میں اشارہ حاضہ ہوا دور واسطے ہوندہ عربی دے اندر حاضہ قریب تے اکھے جاندہ حاضر رجل اے جڑے سامنے کھڑے نے انہاں دے بارے کی خیال ہے تے جے قبر چاکھے میرے ور گئی نے تے تو انہوں پتہ ہی ہے پھر فرشتے ہو دینا کی کرنا ہے تے جے آکھے ہوور رسول اللہ مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے تے آکھے میں تے مر کے اس واسطے قبر چاہیاں سائیاں دی دید ہونی تے اس سے پہلے جنت دی کھڑکی کھل گئی تے یہ آکھے ہاں لا ادری ہائے ہائے میں نو نہیں پتا تے اس سے پہلے بائیں جانب تو دوزخ دی کھڑکی کھل گئی میں نے سچی دسی ہو قبر چ جان کدو چھٹی پہلے سوال تھے دوسرے تھے جدو تیسرے دیواری آئی تے ادو جان چھوٹی جدو آکھیا میں تے کملی والے دا نوکر ہاں میں تے نوکر کملی والے میں غلام سونے دا ادو جنت دی کھڑکی کھل گئی تے سوال بھی مک گئے نالی قبر جنت بن گئی نوجوانوں پتہ چلے قبر تو ادو جان چھٹنی ہے جدو کہنا محمد غلام انجی قیامت دینے آبے گا اللہ پوچھنا کون اسا کہنا محمد عربی دے غلام اللہ فرمانا جنت دروازے کھول دیو جڑے دروازے جو دل کردہ گزر جاؤ نوجوانوں کیسا منظر ہوے گا معاشر دے میدان دے اندر سیدہ آمینہ حوراں دے جرمت جیون گیا اللہ فرمائے گا کون ہے سیدہ آمینہ کہن گیا بے معاشر دے مالک آؤ سارے جی دے غلام نے میں ادھی ماں سارے جی دے غلام نے نا میں ادھی ماں میں نے سچی دسیو پنوانا والے ہو جیڑا آکھے غلام او تے جاوے جنت تے جیڑی آکھے ماں اس ماں نو رفر کیڑی شانہ دے گا وہ جڑی آکھے گی میں محمد دی ماں واہ اس ماں دی عظمت و نثار جاواں جنہوں مصطفیٰ دی کریم علیہ السلام دی امی جان ہومن دا شرف حاصل ہے کوئی ماں تے سارے دی شانہ والیاں ہوندیاں ہیں سچی دسو جے تواڈی تے میری ماں دے خدمت تھلے جنت ہے اور آسان جملہ کر دے ماں لاہور بیریا ٹاؤن لاہور ڈی ایچ ایچ جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے پینڈ دے لوگ پتہ کی کہندے نے اے بندہ بڑا امیر ہے 1 کروڑاں پتی ہے کیوں اے دے کل لاہور ڈی ایچ اے وچ 10 مرلے دا پلاٹ ہے او جدے کل 10 مرلے دا دنیا تے پلاٹ ہوئے او بندہ بڑا امیر ہے تے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے وہ ساڑی ماں کنی امیر ہے وہ جدے قدمہ تھلے ساری جنت ہوئے ایڈی امیر ساڑی ماں تے جے تیری میری ماں دے قدمہ تھلے جنت ہو سکتی ہے تے جڑی ہوئی کملی والے دی ماں اس ماں دے کیا کہنے ہیں جنہوں کملی والے دی ماں ہومن دا شرف حاصل ہے اممہ حلیمہ لے گئی ہے نا کدے وقت ہویا تو سناواں گا اممہ حلیمہ دائیاں در رواج سے 2.5 سال پال کے تے ماں نو بچے واپس کر جاندیاں سن اممہ حلیمہ بھی 2.5 سال پال کے جدو مکے وال ٹوری نا تے میں الحمدللہ ہر سال اممہ حلیمہ دے گھر دی زیارت کرن جانا اتھے جا کے میں نہ بچے نو بیلیاں نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے اور حقیقت ہے اللہ سارے دے نصیبت کرے جا کے بکھو تھے آج بھی نبی دے سانساں دی خوشبو ہے اممہ حلیمہ جدو بنو سعد قبیلے چٹوری نا تے سونے نو سینے نہ لایا تے اچانک اممہ حلیمہ نو خیال ہے نہیں حلیمہ انہوں چھڑ کے آ جانا ہے چھڑ کے ہی آ جانا ہے اممہ حلیمہ دے کلیجے نو ہاتھ پہ آتے اپنے آپ نو کہنے لگیاں نہیں حلیمہ محمد باج تے تیری گھڑی نہیں گزر دی تے راتاں کی میں گزاریں گی اممہ حلیمہ دی اکھا چترو کدے متھا چومے کدے رخسار تے کدے لب چومے سینے لاوے تے روندی روندی مکے آگے مکہ آیا نا جدو تے دیوانہ نظریاں تے اممہ حلیمہ دی تے چیخاں نکل گئی لے آکے کملی والا چکنا تے سیدہ آمینہ دی کھود چ رکھیا تے چھم چھم اتھرو اممہ نے پکڑ کے سونے نو متھا چپ کے سینے لایا نا ماں نے تے حضرت آمینہ فرما لگی یا حلیمہ بڑے چامن نال میرا یتیم پالے تے مانگ کی مانگنی ہے آج مانگ کی مانگنی ہے اممہ حلیمہ نالے روندیا نالے ہاتھ جوڑ کے کہنے لگی ہیں آمینہ آمینہ میں بکریاں نہیں لینی ہوں آمینہ میں پیسے نہیں لینے میں تحائف نہیں لینے سیدہ آمینہ
فرما دیا حلیمہ دس کی لڑائی اما حلیمہ رو کے ہاتھ جوڑ لے نالے فرمان لگیا آمینہ میرا محمد بغیر گزارا کوئی نہیں انہوں ویکھانا میری گھڑی نہیں گزر دی میری راتاں کی میں گزرن گیا سیدہ آمینہ فرما دیا حلیمہ دس کی لڑائی ہاتھ جوڑ کے کہنے لگیا آمینہ یہ کچھ دینا ہی تے مینوں محمد ہی دے مینوں اپنا محمد ہی دے دے میرے نبی دی ماں نے متھا چومیا تے سونے نوں پھر حلیمہ دی گوچی رکھ دیتا اما حلیمہ موڑ حضور نوں واپس لے گئی اور سارے بچے لوگاں دے ویڑے دائیاں دے ویڑے 2.5 سال رہ کے آندے میرا نبی 4.5 سال حلیمہ دے گھر رہ کے آئے جدو 4.5 سال عمر ہوئی تھی حلیمہ چھوڑ کے چلی گئی ہن 6 سال عمر ہوئی نا نبی کریم ماں دی گودی تے کھیل رہے ایک دن بارو گھر آئے نا تے ماں نظری نہ آوے سارا بیڑا دیکھا تے ماں نظری نہ آوے ماما والے ہو تسا گھر چ ویکھیا ہوئے گا بچہ گھر آوے نا تے بیڑے وچ سارے ماں باپ دادا دادی پھپھو چاچے سب بیٹھے ہون ماں نظری نہ آوے تے بچہ کدے اس کمرے چ جائے گا کدے اس ماچا کار چ داخل ہوندے ہیں جڑی پہلی آواز دے گا کہے گا ماما ہے نا بچہ ماں ڈھونڈے گا کدے غور کیتا جائے سارا دن منہ چومن والیاں پھپھیاں سارا دن موڈے تے کھڑاون والے چاچے سارا دن لاڑ ڈڈاون والے دادے تے دادی سارا دن محبتاں کرنے والا باپ پر جدو ادھی رات ویلے بچہ روے نا تے سارے کہندے نے ماں نو کوے نو چپ کراوے ماں نو کوے نو چپ کرائے کیونکہ سب نو پتا ہوندا جدو بچہ رو پوے تے ایک ماں دی گودی ہے جتھے آ کے بچے نو سکون ملتا ہے جتھے بچہ چپ روندا بھی چپ کر جاتا وہ ماں ہوندی ہے سارے کہندے نے ماں نو کبو چپ کرائے کملی والے گھر آئے نا 6 سال دی عمر تے ماں نظری نہ آئی کدے ایک کمرے کدے دوسرے کدے تیسرے چ گئے تے ماں نظری نہ آوے اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بہتی صورت پہ لاکھوں سلام نبوت والی معصومیت میرے نبی رو کے نا تے ایجا کر کے آسمان والوے کھیا تے اکھاں چینج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گر دے نا انج میرے نبی رو رہے تے آسمان والوے کے اکھیا میرے ابو تے اگے کوئی نہیں تے میری امی کتھے وے پتہ نہیں کس لہجے نہ میرے نبی نے رو کے آسمان والوے کھیا اللہ نے فوراً دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ پی روندی ہے 6 سال دا بچپن رسول میرے نبی دوڑ کے کمرے چ گئے ویکھیا ماں اندھیرے چ کمرے چ بیٹھ کے گوڑیاں تے سر رکھ کے نکرے بیٹھ کے پی روے نبی کریم نے جا کے ماں دے گلے چ باواں ڈالیاں اپنی ماں دے لباں تے لب رکھے حضور دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دے تے ماں دے اتھرو حضور دے چہرے تے ڈگ دے نبی کریم نے ماں دے گلے چ باواں پا کے آکھیا اماں میں تو دنیا دیاں روندیاں ماواں چپ کرانا ہے تو میری ماں ہو کے رو رہے میں کیوں روندے ہو روندا ہوئے نا تو 2-4 بندے آکھن نہ کن تے ہاتھ رکھ کے چل یار چپ کر حوصلہ کر وہ ہور روندا ہے کیونکہ چپ کراون آ گیا کوئی تسلیاں دے رہا ہے نبی کریم نے پتہ نہیں کس معصومیت نے مانو آکھیا امی کیوں روندے ہو سید آمنہ دی چیخ نکل گئی تے رو کے فرما دیا نہیں سونیا مینوں کوئی غم نہیں امی کنے کچھ آکھیا نہیں سونیا مینوں کسے کچھ نہیں آکھیا نبی کریم ماں دے سینے گھٹ کے لگے تے نالے پوچھتے نے امی کیوں روندے ہو ماں روندی ہوئے نا تے بچے بھی رو پے میرے نبی روئی جا رہے فرمایا امی کیوں رو رہے ہو سیدہ آمینہ رو کے کہنے لگی ہمیں سونے آج میں نے تیرے بچھڑے باپ عبداللہ دی یاد آئی آج میں نے عبداللہ دی یاد آئی تر گہنے دلدار دلا دے پتنوں چکے محراوان اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آرام اے اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آرام فرما دیا جب عبداللہ دیا یاد آیا نے
اج دل کردا میں تنوں عبداللہ دی قبر تے مدینے لے جاواں تے قبر تے کھڑیاں کر گیا کھاویں عبداللہ مینوں کلیاں چھڑ کے آ گیا ہے آ ویکھ میں تیرے گلشن چ کڈا سونا پھل محمد لے کے آئی ہاں نبی کریم اپنی ماں دی گودی چ اترے اپنے دادا جان دی گودی چ جا کے بیٹھ گئے تھوڑی دیر اپنے دادا جان دی داڑھی دے نال کھیلے تے کہن لگے دادا جان میں کدے کچھ منگیا تے نہیں دادا ہوئے جدی کھل کے نہ تے کملی والا ہے پھڑ کے سینے لا کے کہن لگے سونیا کدے منگ کے بیٹھ تے صحیح میں دو جہاں تیری زلفاں دے کھڈلا تو وار دیواں میرے آقا نے اپنے دادا جان جب مارے آؤ کہن لگے دادا جی میری امی بڑی اداس ہے اجازت دے ہوئے اپنی امی نال نان کے مدینے ہویا ماں دادا جانے اسے ویلے قافلے دا انتظام کیتا اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن برکت نام دی حبشہ میں عورت میرے نبی دی خدمت لی نال بیجی نوجوانوں قافلہ مکہ تو مدینے والے جا رہے آؤ میرے آقا پہلی بار اپنی امی دے نال مدینے نان کے آئے 1.5 مہینہ میرے نبی نے مدینے بچپن چ گزارے آؤ اپنے والد گرامی دی قبر تے آدری دیتی 1.5 مہینے بعد جب کملی والے امی دے نال مکے وال واپس جا رہے راہ وچ ایک پہاڑی آ گئی اس پہاڑی دی چوٹی تو قافلہ گزرے آؤ اچانک سیدہ آمینہ نو شدید بخار آ گیا یعنی شدت بخار ہے نبی کریم دی گودی دے اندر ماں دا سر تے امی نو بخار دی شدت نال گسیتے دورے آ رہے نوجوانوں میرے آقا دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے امی بخار دے نال بے ہوش ہے میرے آقا رو کے کندنے اماں اکا کھول تیرا محمد پیاروں دائی اماں اکا کھول داد کے بھی دور میں اماں جی نان کے بھی دور میں این پہاڑ دی چوٹی تے پردے سجمان بخار میرے نبی رہی جا رہے سیرت نگار لکھ دینے سیدہ آمینہ نے اچانک اکا کھلی آؤ ادھر سیدہ آمینہ دیا آخری بیلا آ گیا موت فرشتے آ گئے دعا کریا کرو کسے دی ماں نہ مر جائے او کسے دی ماں نہ مرے نبی دی ماں دیا آخری بیلا آیا سیدہ آمینہ کملی بالنا یا آخری بیلے سینے لایا آخری ہچکی آیا رہیاں نالے سیدہ آمینہ یا سمان بلوے خدیانے نالے کملی والے دا متھا چمدیانے عربی دے شیر پڑھ دیانے نالے ام ایمن فرما دیانے ام ایمن نی ام ایمن میرا محمد نو گودی چلے یہ دا باپ کوئی نہیں اج ماں بھی چلی آؤ جنہ دیاں ماں بچپن جو ٹر جاندیاں نے اولادا نکرا جو بہ کے روندیاں نے او بچے دیواراں لگ کے روندے نے سیدہ آمینہ فرمان لگیاں نی ام ایمن میں چلی آؤ میرا محمد نکرے بہ کے نہ روے اے دیواراں لگ کے رویا میری قبر ضرور تڑپ جائے گی نیو میں آمن میرا محمد رون نہ دیویں سیدہ میں آمن کملی بالا سینے لا لیا او لوگوں ماں دا آخری بے لایا وے تے ماما کدے نہیں اکھیا میرے بڑے پتر دا خیال رکھے آج ماما کدے نہیں اکھیا بچکار لے دا خیال رکھے آج اوہ ماں دا آخری بے لایا جے تے ماما کہلیا میرے نکے دا خیال رکھے آج کملی بالا دی ماں دا آخری بے لایا فرما دیا نہیں ام ایمن میرے محمد خیال رکھنا ہی ام ایمن بھی رون لگ گئی آسمان دے فرشتیاں دیا چیخ نکل گئیاں نبی کریم دی امی عربی دے شیر پڑھ دیاں نے عربی دے شیرہ جے فرما دیاں لوگوں ہر نبی چیز نے پرانے آئے ہو جانا ہے جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے سارے فنا ہو جانا ہے نیا آمینہ مر کے بھی زندہ ہی رہنا ہے ام ایمن کھین لگی آمینہ کی میں دیا گلنا کرنی ہے تو کی میں زندہ رہے گی پڑھ کے کملی والا سینے نلا لے آؤ فرما دیا میں محمد نو جنم دے کے چلی ہوں جدوں تک دا ذکر جاری رہے گا میں آمینہ مر کے جوندی روا جب تک جب تک
محمد دا میلاد ہوندا رہے گا لوکاں میلاد پڑھنے تے ماں دے آمنہ نو یکھنا جب تک محمد دا ذکر رہا میں آمنہ دا بھی ذکر رہے گا نوجوانوں میرے نبی دی ماں دا انتقال ہو گیا روح پرواز کی تھی 6 سال دی عمر ہو گئے باپ دا سایہ سر تے نہ ہو گئے مکہ بھی دور تے مدینہ نانک بھی دور ہو گئے پردیساں چ ماں ٹر جائے عمر 6 سال دی ہو گئے میں کی تینو نبی دا دکھ سناواں میری ملت دے نوجوانوں پتہ نہیں اس ویلے رسول کریم کی میں روئے ہو بن گئے میں امن فرما دیا ماں گئی نا تو میں ویکھا نالے کملی والے روندے نے کہ نالے چھوٹے چھوٹے پتھر اٹھا کے میرے نبی ماں دی قبر بنا رہے فرماتے نہیں جدو قبر بنائی نا تو میں سونے نو اونٹنی تے بٹھا کے مکے بل ٹوری تو میں امن فرما دیا اس ویلے میرا کلیجہ پھٹ گیا ویکھا اونٹنی تے بیٹھ کے کملی والا مڑ مڑ ماں دی قبر والے ویکھے مڑ مڑ ماں دی قبر والے ویکھے ماں دی قدر پوچھنی عید گزری نا تے اگو پھر آمن والی ہے عید والے دن تو سا پنوانا والے ویکھیا ہوئے گا سارا پنڈ نویں کپڑے پا کے خوشیاں مناندہ ہوئے گا پر جنہ دیا ماما ٹور گئی ہیں نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سارا زمانہ عید دی خوشی پہ مناندہ سی تے قبرستان ہے کوئی ماں دی قبر تے بیٹھ کے پہ روندہ سی تو کوئی باپ دی قبر تے بیٹھ کے پہ روندہ سی انہوں نے عید دیا خوشیاں نہیں لگ دی ماں پیاں دی قدر پوچھنیاں تے عید والے دن انہوں نے پوچھی جڑے قبرستان چو روندے ہوندے انہوں نے پوچھا ماں کی ہوندی پوچھو نہ کلو باپ کی ہوندہ اے عمر فاروق صاحب بیٹھے نے انہوں کلو پوچھو ماں کی ہوندی میرے ملت دے نوجوانوں ماں پتہ نہیں رب نے کیڑی مٹی نال ماں دا دل بنایا ہوندے ادھی رات ہوگی تو سا گھر جانا ہے تھوڑی دیر تک دروازہ کھڑکاؤ گے تو ویکھو ماں کھولے گی پتر جاگ دے ماں تے ماما نو نیند کدو ہوندی تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے زندگی دیا کتنی راتاں جا کے گزاری مر سارے جانا ہے پر دعا کریا کرو ماں نہ مرے کسی دی ماں نہ مرے آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما بولے ماما بولے ماما دے کھلے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کری جان دے اے باپ مرے سر ننگا ہوئے پیر مرنے کنڈ خالی اے ماما باوا جے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیاں کعبے دے اندر آ گئے نالے کعبے بل بے کے پڑھ دے رہے انما اسکو بسی و حزنی للہ میرے آقا رو کے کندے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے میری اماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں کعبے والے میں تینوں دکھڑے سنانے آیا ہوں ادھر میرے آقا کعبے دے اندر رو رہے ادھر چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ سید شہداء نے فرمایا کیوں رونی ہے کہنے لگی آج کعبے کھلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پہ نکرے روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے رو کے کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھلے آؤ جاکے ابو جہل دے سرے تے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے دے نہ لایا کہنے لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا
ربی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ داو لوگ یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ دی انج نکرا چ کلیاں بہ کے نہ رنداو پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماواں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماواں باج محمد بخشاؤ بھائی کون کرے رکھوالی میں آخری گل کر کے اجازت چاہوں گا پھر کدے آئے تو مزید کیونکہ ہن سیالکوٹ والے بلا رہے نے میں جلدی آؤ آخری نعت خانے ہوتے پڑھ لے نوجوانوں میرے نبی کریم علیہ السلام ایک دن عشاء دی نماز پڑھائی اچھا جی نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھائی تے حضور نے صحابہ و رخ انور کیتا تے اتھرواں دی کتارے پوچھا کیوں روندے ہو یا رسول اللہ میرے کریم نے فرمایا صحابہ میں نو میری امی دی یاد آ رہی ہے فرمایا میرا دل کردہ او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے میں اتھی شادی نماز پڑھدا ہوں تو میری امی دی آواز آوے محمد میری گل سن جاؤ امام بہکی نے شعب الایمان دے در حدیث پاک لکھی کہ میرے نبی نے فرمایا میرا دل کردہ میری امی دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں آج ماں بلاوے پتر بول دے نہیں جے بول پاون تے اتنا بھیڑا بول دینے کہ ماں بیچاری چپ کر جانے پر تیرے میرے نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں اپنی ماما دی بولی دی قدر کریا کرو سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں دعویٰ ممبر رسول تے کرنا جا زمانے چ اس دن تیری گنڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے اپنے ابو جان دے ہاتھ چومیا کرو اپنی امی دے قدم دا بوسا لیا کرو کہہ رہے ہیں آخر دیو شیر پڑھ دیو پڑھو گے میرے نہ رل کے بھائی چلو تسی نہ بھی پڑھو میں تے پڑھی جانا بھائی وہ مشہور زمانہ شیر استغاثہ نبی پاک دی بارگاہ کہ یاد تیری دا میں دیوا بالیا پڑھو گے میرے نہ رل کے جنہیں جنہیں بالیا وہ بندہ ہاتھ کھڑا کرے بھلا جڑا جڑا حضور دی یاداں دے دیوے والے بیٹھا اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر کے انج کر کے ہاتھ کھڑے کرو تے مل کے سارے پڑھیے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا آبی جا بلیل زلفا والیا اے زلفا والیا انہیں آبی جا بلیل زلفا والیا آمی آمی ناچر لامی جان تیرے تو باری تو جان ایمان دلے داؤ تجھ بن میں کس کاری آوی جا بلیل زلفا والیا سہ سوار چڑی کوٹھے دے تے میں اتری سہ سوار ان تے آجا کملی بالیا تو جتے ہوتے میں ہاری آبی جا بلیل زلفا والیا